الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واصطنعتك لنفسي. وفي مقام آخر لا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان الله. وفي مقام آخر إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے دوست ذوق شوق نال بلند آواز میں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. سبحان الله. معزز سامعین، مہمانان خصوصی، سنی حنفی مذہب رکھنے والے مسلمان پراؤ، السلام علیکم. اللہ جل شانہ دی حمد و ثنا لا تعداد درود و سلام بارگاہ رسالت دے اندر عاجزانہ دعا ہے. خالق کائنات جلا والا بندہ ناچیز نو شیطانیت اور نفسانیت تو محفوظ و مصون فرماوے. آمین. دل نو، دماغ نو، ذہن نو غلطی خطا تو محفوظ فرماوے. کلمہ حق آکھنے دی توفیق بخشے. آمین. عزیزان گرامی، اج دائے عظیم الشان کثیر الاجتماع جلسہ عام
بسلسلہ ذکر سیدنا غوث الورا پیران پیر دستگیر رضی اللہ تعالی عنہ جس دے اندر تسی اسی بڑے پیار اور ادب دے نال سارے شریک ہوئے ہیں. یہ ساری محنت ہے علاقے دے معززین اور نوجوان دوستان دی تواڈے سامنے اسٹیج دے اتے علاقے دیاں شخصیتاں بیٹھیاں نے. میں ایک ایک دا نام لواں تے وقت کافی خرچ ہو جائے گا. یہ ہوئی دعا کر کے تے میں اپنے موضوع چلنا کہ جنہ دوستاں نے میرے پیر دستگیر روشن ضمیر سرکار دے اس مبارک جلسے دے اندر دامے درمے سخنے قدمے کسی طرح بھی شرکت کیتی ہے وحدہ لا شریک مولا میرے پیر دستگیر دے صدقے انہاں دے دوواں جہان بہتر کر دے. دوواں جہاناں دے اندر انہاں دا بیڑا پار کر دے. عزیزان گرامی، شان غوث الورا پیران پیر دستگیر رضی اللہ تعالی عنہ جناب دے سامنے مختصر وقت پیش کرانگا. اللہ مینو شرع صدر عطا فرماوے اور پیران پیر دستگیر دی روحانیت طیبہ تو مستفیض فرماوے. ساڈے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کائنات دے والی و مختار، کائنات دی روح اور جان، سارے نبیاں تے بعد تشریف لے آئے نے. آخری نبی نے آپ تو بعد نبوت دا سلسلہ تے ختم ہو گیا، مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وراثت اور نیابت دے اندر اللہ دے ولیاں دا سلسلہ قیامت تک جاری رہنا ہے. قیامت تیکر حضور دی امت دے اندر مقدس لوگ ایسے پیدا ہوندے رہنے اور رہن گے جڑے کائنات دے واسطے رحمت اور خدا دے فضل و کرم دا ذریعہ ہوندے نے. جنہاں اولیاء آکھیا جاندا ہے، صوفیاء بھی آکھیا جاندا ہے، فقیر تے درویش لوگ بھی آکھیا جاندا ہے. حضور دی امت دے اندر ہر زمانے وچ 1.25 لاکھ ولی موجود رہندا ہے. اس 1.25 لاکھ ولی دے اوتے ایک کتب ہوندا ہے جنوں غوث بھی کہندے نے، کتب بھی کہندے نے. کتب اصل دے اندر اس چکی دے کل نو کہندے نے جہدے تے اتلا پڑ پھردا ہے، کیونکہ اس کتب دے اوتے آسماناں زمیناں دی چکی چلدی ہے اور او دے وجود نال ہی کائنات موجود رہندی ہے. اس واسطے انہوں کتب تے غوث آکھدے نے. غوث آندے نے فریاداں پوریاں کرن والے نو. اللہ سونا فریاداں انہاں دے وسیلے نال پوریاں کردا ہے. میں اپنے ہتھیں تقریباً 20 حدیثاں کٹھیاں کیتیاں نے. 20 حدیثاں، حدیث دے ایک دا بھی مان نہیں، میں 20 حدیثاں کٹھیاں کیتیاں نے
جنہاں وچ لکھیا ہے کہ اللہ سونا یہو جہ اپنے پیارے بندیاں دے صدقے خدائی نو رزق بھی دیندا ہے، خدائی دیاں مصیبتاں بھی ٹالدا ہے، اپنی خدائی تے رحم بھی کردا ہے۔ ولیاں دے وچوں ہر ولی کسے نہ کسے نبی تے قدماں تے پیراں تے ہوندا ہے، یعنی ہر ولی دے اندر 1,24,000 پیغمبراں وچوں کسے نہ کسے پیغمبر دیاں صفتاں شاناں رکھیاں ہوندیاں نے رب نے، لیکن ایک پیران پیر دستگیر غوث پاک ایسے ولی ہوئے نے حضور دی امت دے اندر جڑے نبی پاک سرکار دے پیراں تے آئے نے تے رب نے اپنے پاک محبوب والیاں شاناں صفتاں ادھر رکھ چھڑیاں۔ اسی واسطے غوث پاک فرماؤندے نے، فرمایا ہر ولی کسے نہ کسے نبی تے پیراں تے ہوندا ہے، میں اپنے نانے محمد پاک دے پیراں تے ہوں۔ اسی واسطے تسی ویکھو گے کہ نبی حضرت غوث سمدانی سرکار نو نبی پاک سرکار نال کنی مشابہت ہے، اور صحیح سچ کسے فرمایا ہے کہ غوث اعظم درمیان اولیاء چوں محمد درمیان انبیاء، جویں نبیاں وچ سرکار بیٹھے ہون نا تے ایک وکری شان والے نے تے سارے دے سردار نے، ولیاں وچ غوث پاک بیٹھے ہون تے سارے ولیاں دے سردار نے۔ گل میری سمجھنا تے غور نال تے ہے، بالکل حرکت بازی ختم کر کے تے مطمئن ہو کے تے گل سنو تے اللہ سونا پیر غوث پاک دے صدقے سانو اج کوئی رحمت دا حصہ عطا فرما چھڑے۔ کچھ بندے ایسے ہوندے نے رب دی ساری مخلوق ہے، لیکن مگر اللہ سونا کئیاں نو صرف اپنے لیے بناؤندا ہے۔ کئی بندے رب دے ایسے ہوندے نے جنہاں نو رب سونا اپنے لیے بناؤندا ہے، انہاں نو اپنے ہی کام کراندا ہے، اپنا کام انہاں تو لیندا ہے، انہاں دے بول بھی رب واسطے، انہاں دا چلنا بھی رب واسطے، انہاں دا پھرنا رب واسطے، انہاں دا اٹھنا بیٹھنا رب واسطے ہوندا ہے۔ قرآن مجید نے گل کی جناب سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دے بارے، اللہ نے فرمایا وَاصْطَنَعْتُكَ لِنَفْسِي اے موسیٰ کلیم میں تانوں اپنی ذات لئی بنایا ہے، اپنے لئی بنایا ہے، صرف اپنے ہی کام تواڈے تو لینا ہے۔ وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي فرمایا ہے میرے کلیم میں تواڈے تے اپنی طرفوں محبت پا چھڈیے، محبت تواڈے تے پا چھڈیے، جڑا تانوں ویکھے گا وہ تواڈے نال پیار ہی کردا جائے گا۔ اللہ سونے نے کئی مکھ ایسے بنائے ہوندے نے جنہاں مکھاں نو ویکھدے ہی بندے نو جی کردا ہے اینو ویکھی جائیے، بندے دا دل کردا ہے اینو نال بویے دی صحبت اختیار کریے، ایدے تو دور نہ ہوئیے، دا دیدار کردے جائیے۔ یہو جی محبت انہاں نو ہو جاندی ہے، ویکھدیاں نال قربان جاواں۔ اے قرآن ہی کیا فرماوندا عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي مزہ نہیں آیا؟ ذرا گونج پہ جائے سبحان اللہ۔
اللہ لیا غور فرما پتہ لگ جائے پنڈی راجپوتاں دے اندر غوث الوراز پیران پیر دستگیر روشن ضمیر کائنات دے والیو مختار میرے نبی پاک دے نال جانشین اور زمیناں آسماناں دے مالک حضرت پیر غوث سمدانی دا ذکر خیر کرن والے اہل محبت جمع ہوئے نے قربان جاواں اللہ دیا بندے ادھر وے غور فرما غوث سمدانی انہاں دے وچوں نے جنہاں نو رب نے جمدے ہی اپنے واسطے ہی بنایا ہے جنہاں تو صرف اپنا ہی کم لیا ہے حضور غوث سمدانی شہباز لا مکانی آپ جدوں اپنے والدہ محترمہ دے گھر پیدا پے ہوندے نے قربان جاواں والدہ محترمہ دے کول جدوں گود دے اندر حضور غوث سمدانی تشریف لے آئے نے تے قربان جاواں لوکاں دے جناب شور پی گیا اج چند رمضان دا چڑھیا کہ نہیں چڑھیا کی گل ہے اج لوگوں ویکھو بی بی پاک صاحبہ نو پتہ لگا جنہاں دا جناب نسب نامہ حضرت امام حسین شہید کربلا دے نال پیار رلدا ہے امام حسین دے اولاد پاک دے وچوں حضرت فاطمہ ام الخیر حضرت غوث پاک دی اما جی محترمہ نے فرمایا جو اج روزہ رکھ لو چن ہو گیا جے پوچھا گیا کیوں فرمایا اج میرے پتر نے میرا دودھ نہیں جے پیتا فرمایا میرے پتر نے میرا دودھ نہیں پیتا جا کے اج روزہ رکھ لو قربان جاواں غور کرنا اللہ دیا بندیا غور کرنا اے انہاں دے وچوں ہی جنہاں نو رب سونے نے اپنے لئی بنایا ہوندا وستنعت کل نفسی اونٹ جڑے ہو جانے کڈے کڈے کد کاٹ کر لینے سانو چن ویکھن دی تمیز نہیں ہوندی روزہ رکھن دا پتہ نہیں ہوندا مگر ماں دے پیٹ وچوں جمدے ہی روزہ رکھدیاں آئے نے رب نے دسیا ہے اے میرے پاک محمد دا جڑا نواسا تواڈے کول آیا جے اے میرے محبوب دے نقشے تے پیراں تے آیا جے حضور جدوں جمے سن تے کملی والے نے جمدیاں سجدہ کیتا ہے تے غوث نے جمدیاں روزہ رکھیا ہے قربان جاواں غور فرما اللہ دیا بندیا نبی پاک پیدا ہوئے روایت کہندیاں نے حضور جمے تے جناب ساجدل حضور نے سجدہ کیتا ہے کی کیتا ہے کملی والے سجدہ کیتا ہے کملی والے دے پیراں تے آن والا جڑا حضور غوث سمدانی ہے جدی 11ویں تھان تے ونڈی جاندی ہے او پیر جدوں جمیا ہے تے جمدیاں روزہ رکھیا ہے قربان جاواں تے دس چھڈیا ہے میں اپنے نانے پاک دے پیراں تے ہی آیا جے تائیں حضور کملی والے محبوب دے جسم تے کدی مکھی نہیں سی بیٹھدی تے حضور غوث پاک دے جسم تے بھی کدی مکھی نہیں جے بیٹھی کدی مکھی حضور غوث پاک دے جسم تے نہیں بیٹھی کیونکہ یہ بیٹھ دیے مکھی بیٹھ دیے محل والی تھان تے اور جنہاں پاکاں نے دنیا دیا محلاں دھو چھڈنیاں ہون انہاں دے جسم دے مکھی کیویں بہ سکدی ہے اللہ نے دسیا ہے میرا پیارا غوث آیا جے تواڈے کولے تے تواڈے دلاں دیاں جناب محلاں دھون آیا جے اے تواڈے جناب دلاں دیاں محلاں دھو چھڈے گا جڑا لوکاں دے دلاں دیاں محلاں دھون واسطے آیا ہے انہاں دے دل مبارک دے کیویں مکھی بہ سکدی سی قربان جاواں اللہ دیا بندیا غور فرماؤ اسے واسطے حضور غوث سمدانی شہباز لا مکانی قندیل نورانی رضی اللہ تعالی عنہ دے صدقے جاواں نبی پاک سرکار نبوت تو پہلو سرکار جدھر نو جاندے سن اعلان نبوت تو پہلو کملی والے دے اوتے بدل چھاں کردے ہوندے سن بدل چھاں کردے ہوندے سن فرشتے نال نال ٹردے ہوندے سن حضور غوث سمدانی پاک فرماوندے نے فرمایا مینوں اپنی ولایت دا اودوں ہی پتہ لگ گیا سی جدوں میں چھوٹا ہوندیاں مسجد وال نماز پڑھن واسطے جاندا سا تے میرے سجے کھبے اگے پیچھے اللہ دے نوری فرشتے ہوندے سن وہ آندے سن دنیا والے ہو پرا ہو جاؤ راہ چھڈ دیو اللہ دا پیارا ولی پیا آوندا جے
فرمایا قربان جاوا جناب غور فرماؤ. آپ پہ فرماؤں نے فرمایا مینو اپنی ولایت دے فقیری دا ادو ہی پتا لگ گیا ہے جدو میں نماز پڑھنے واسطے جانا تے جناب میرے اگے فرشتے سجے تے کھبے فرمایا راواں خالی پہ کر دینے آندے نے راہ چھڈ دیو او لوکو راہ چھڈ دیو اے زمانے دا ولی پہ آیا ہوندا جے نماز پڑھن جا رہا جے. قربان جاوا اس پیارے تو جدیاں راواں صاف کرن واسطے نوری فرشتے اللہ نے مقرر کیتے جے. نوری فرشتے اللہ نے مقرر کیتے نے. قربان جاوا غور فرما اللہ دیا بندیا آپ فرما نے میں ایک دن توجہ نال فرمایا ایک دن میں جناب ٹگیا جا رہا ہوں ٹگیا نے پوچھڑ پھڑ کے فرمایا تے میں ہل جوڑ واسطے چلیا وا تے مینو آواز پی آئی ہے عبدل قادرہ تینوں اصل ٹگیا واسطے تے نہیں بنایا تینوں تے رب دی مخلوق دی ہدایت نہیں بنایا. خلا دیا بندیا غور فرما قربان جاواں حضور غوث پاک اینی شان ولایت فقیری ساری رکھ دیا مگر قانون نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا پورا کر دیا. حضور دے علم دین نو حاصل ضرور کیتا ہے اپنی والدہ محترمہ نو ہجی اجازت منگی عرض کیتی اما جی میں نبی پاک سرکار دی شرع شریف دین دا علم پڑھن واسطے جانا ہے. ماں نے کچھ پیسے نال کل دیتے ہجی جناب آپ سرکار دے گتھلے دے اندر پیسے سی دیتے غوث سمدانی پیسے لے کے نبی پاک سرکار دے دین واسطے تر پے نے ہجی علم دین حاصل کرن واسطے تر پے نے کیونکہ آپ نے دسیا ہے علم و باجی اج فقیر کماوے اتے کافر مرے دیوانہ ہو سیوریاں دی او بلیا کرے عبادت سیوریاں دی او کرے عبادت روے اللہ کنو بیگانہ ہو غفلت کولو نہ کھلے پردے اتے دل جاہل بت خانہ نصیب او دنا دے باہو جنا ملے یا پیر جنا ملے یا یار یگانا فرما اللہ دیا بندیا مرد پیا کرنا قربان جاوا توجہ فرمایا غوث پاک فرماؤں نے میں جدو علم دین پڑھن واسطے گیا وا جدو علم دین حاصل کرن لی میں تریا وا کروں باری یہ او دین حاصل کرن واسطے جا رہے نے جدے بارے کملی والے نے فرمایا جدو دین دا طالب علم نکلدا ہے علم دین حاصل کرن دی خاطر
تے روندے پیراں ہیٹھ فرشتے پر وچھاؤندے نے فرشتے پر پہ وچھاؤندے نے تے غوث پاک چلے جا رہے ہیں قربان جاواں توجہ تے اگے جاندیاں رستے دے اندر جناب چور ڈاکو ٹکر گئے ہاں جی قافلے نو ڈاکا پین لگ پیا انہاں پھڑ پھڑ کے ساریاں نو لٹ لیا جدوں حضرت غوث سمدانی دی واری آئی قربان جاواں اس چھوٹے جے معصوم بچے نو جڑا صداقت دے گھرانے وچ پیدا ہویا ہے جڑا سچ دے گھر وچ پیدا ہویا ہے سچ دے گھرانے دے اندر پیدا ہون والا جی ڈاکو کہندے نے دس میرے کو پیسے ہیں ہوں اصا ہوں تو لکا لینا سی وہ بچہ کہندا ہے پیا کہندا ہاں میرے کو پیسے نے انہیں آخیا کتنے کہن لگا ایس میرے جناب گتھلے دے اندر سیتے جے ایس گتھلی دے اندر پیسے سیتے نے وہ حیران تے پریشان ہو گیا ڈاکو نہ سوچیا بھئی عجیب بچہ ہے جڑا سانو دسدا ہے پیا میرے اس گتھلے دے اندر پیسے جناب پے جے لے کے تے وہ اپنے سردار ول گئے اپنے وڈکے ول گئے ہاں جی جڑا انہاں دا سردار سی ڈاکواں دے سردار ول لے کے گئے ڈاکواں دے سردار نے پوچھا پترا دس تیرے کول پیسے ہے نے کہن لگے نے ہاں جی کتنے نہیں ایس گتھلے دے اندر نے ڈاکو کہن لگا ڈاکواں دا سردار کہن لگا اوے اللہ دیا بندیا تو کیسا عجیب بچہ ہے بچے تے پیسے نال پیار کردے نے تینوں لکاونا چاہیے سی تو الٹا دسن ڈے پیا حضرت فرماؤندے نے اللہ والیا مینوں ماں نے آکھیا سی او پترا جدوں جتھے بھی جاویں کدی جھوٹ نہیں بولنا کدی جھوٹ فرمایا جدوں جا رہا وے فرمایا پترا جھوٹ نہیں بولنا اس واسطے میں جھوٹ نہیں سی بولنا میں تیرے سامنے سیدھی ساویں گل کر دیتی ہے اے ہوئی گل حضرت غوث پاک دی ویکھی ماشاءاللہ ڈاکواں دا سردار قدمی ڈگ پیا کہن لگا اللہ دیا پیاریا مینوں توبہ کرا دے مینو توبہ کرا دے سردار نے بھی توبہ کیتی ناردیاں بھی توبہ کیتی میرے غوث نے بچپنے میں ہی نظر پائی ساریاں نو ولی کر چھڈیا ہے کئی بھونکتے مر گئے تیرے منکر کئی بھونکتے مر گئے تیرے منکر کئی بھونکتے مر گئے تیرے منکر بتاؤ یہاں دال کس کی گلی ہے بتاؤ یہاں دال کس کی ذوق نال کہہ دے کئی بھونکتے مر اللہ دی مہربانی نال ایتھے منکر کوئی نہیں بیٹھا ذرا گونج پہ جائے کئی بھونکتے مر گئے تیرے منکر کئی بھونکتے مر گئے تیرے منکر بتاؤ یہاں دال کس کی ہو سکتا ہے اج ساری دال ساڈا غوث گال چھڈے ساری دال مت گل جاوے عجب مرتبہ تیرا غوث جلی ہے عجب مرتبہ تیرا غوث جلی ہے کوئی چور آیا تو بنتا ولی ہے کوئی چور آیا تو بنتا ذوق نال کہہ دے کوئی چور آیا ولی ہے کوئی چور آیا تو بنتا ولی ہے کوئی چور آیا تو بنتا قربان جاواں غور فرما اللہ دیا بندیا مرد کیا کرنا ہے انہاں دی اما جی دا سبق سی کیوں نہ اے گھرانے دی اس گھرانے دی ہر گل ہی نیاری ہے اس گھرانے دا ہر فرد ہی نیارا ہے حضرت غوث پاک دی پھپھی جی کون غوث پاک دی پھپھی جی دے کول دنیا گئی عرض کیتی بی بی جی بڑا عرصہ ہو گیا بارش نہیں آ رہی دعا فرماؤ بی بی نے جھاڑو پھڑیا اپنے سین دے ویڑے دے اندر آن کے جھاڑو پھیریا آکھیا مولا جھاڑو میں پھیریا ہی ترکا تو کر دے
یا مولا کریما ماشاءاللہ پانی تو پا دے جھاڑو میں پھیر چھڈیا ہے یہ پھپھی دا حال ہے آپ جھاڑو پھیر کے فارغ ہوئی اینی گل کیتی فورن بارش ورنی شروع ہو گئی اینی بارش ور گئی کہ ہر پاسے چھلو چھل ہو گئی لوگ آن کے عرض کیتی بی بی جی اصا تمہوں عرض کیتی سی بارش واسطے تے ہر پاسے سیلاب بھی ہو گیا وے بی بی جی فرماؤندیاں نے یا مولا میں تے آکھیا سی ترکا پا دے چھڑکا پا دے تو ذرا بہتا ہی پا چھڈیا یا اینی گل کیتی ہے تھان تے بارش رک گئی ہے قربان جاواں کیوں نہ ہوئے جنہاں دی زبان تے رب بولے جنہ دی زبان تے رب بولے جنہ دے ہاتھ رب دے ہاتھ جنہ دی زبان رب دے زبان جنہ دی اکھاں رب دی اکھاں جڑے ویکھن رب دے نور نال جڑے بولن رب دے نور نال جڑے چلن رب دے نور نال جڑے پکن رب دے نور نال جنہاں رب سونے نے اپنے نور وچ رنگیا ہوندا ہی انہاں تے ایویں ہی کرم کر چھڈدا ہی آکھے سچے مرد او صفائی والے صفائی والے جو کچھ کہنے زبانوں رب بھی کچھ منے دا وہ پکی خبر ادھر ویخ دیا بندے عمل پیا کرنا غوث پاک نے جنہ ایک علم پڑھنا سی نبی پاک دی شرع شریف کا علم پڑھیا جنوں انساناں والا علم آخر وہ علم رب دا پڑھ کے حاصل کر کے غوث پاک سرکار واپس آن کے دنیا نو بغداد دے اندر مدرسہ کھول لیا دنیا نو ہدایت کا سبق دین لگ پے تے مدرسہ کیڑا کھولیا فرمایا جڑا میرے مدرسے وچوں لنگ جاوے گا اندے تے بھی قبر حشر دا عذاب ہولا ہو جاوے گا مدرسہ کی ایک شخص آیا کہن لگا حضور میرا باپ فوت ہویا ہے تے کام اندے جہنمیاں والے سن مہربانی چا کر کوئی دعا چا منگ میرا باپ جاندیا کہہ گیا سی یار میں پاپی بڑا وا پر میرے غوث کو جا کے دعا تے کرا چڈی تو سونے دعا نہیں کر چڑنے آپ نے فرمایا اے دس تیرا پیو کدی میرے مدرسے وچوں لنگیا سی او تیرا پیو میرے مدرسے وچوں کدی لنگیا سی ہاں جی ایک بار لنگیا سی فرمایا جا میرے مدرسے وچوں لنگنا دیا برکت آپ ہی ویخ لے گا راتی ستا دے خواب دے اندر ویکھیا راتی ستا دے خواب دے اندر توجہ فرماؤ راتی خواب دے اندر ویکھدا اپنے باپ نو جنتیاں والا لباس پا کے جنت دے اندر ٹردا پھردا ہی قربان جاواں اللہ دے بندیا غور فرما مگر جدو اس حال دے اندر بھی نے ہن سوچیا ماشاءاللہ حال تزکیہ کرنا ہے اندر دی صفائی کرنی ہے باطن دی صفائی کرنی ہے ہو جائے گی پتر اتنے غوث پاک دی روحانیت ہے انشاءاللہ العزیز ویکھی تے صحیح نعرہ تکبیر نعرہ رسالت مفتی فضل احمد صاحب چشتی قربان جاوا کئی سال چلے گئے تزکیے دے واسطے اندر دی صفائی واسطے اندر دی صفائی کیونکہ کر صاف تو ویڑا دل دا کر صاف تو ویڑا دل دا مڑ ویخ ماہی گھر ملدا کر صاف تو
کہہ دے کر صاف تو پھر ویخ ماہی گھر ملدا کر صاف تو ویلا دل دا کر صاف تو دل دا مڑ ویخ ماہی گھر ملدا آپ سرکار مدرسہ اتنے چڑھ دیتا جنگل وال ٹر پے کیونکہ کلندر اقبال فرماؤں ہے کلندر اقبال فرماؤں ہے کلندر لاہوری فرماؤں ہے شیخ بہت اچھی ہے مکتب کی فضا لیکن بنتی ہے بیاباں میں فاروقی و سلمانی یہ جنگلوں ہی شیر پیدا ہو کے آدھے نے قربان جاواں گا اسے سمدانی سرکار جنگل وال ٹر پے سو کھا لئی اُنہ چر نہیں کھاواں گا جنہ چر رب آپ نہیں کھواوے گا اُنہ چر نہیں پیواں گا جنہ چر رب آپ نہیں پواوے گا اُنہ چر نہیں سواں گا جنہ چر رب آپ نہیں سواوے گا آپ سرکار فرماؤندے نے میں ہن بیٹھا وا اللہ اللہ پیا کرنا جنگل دے اندر 25 سال دا عرصہ اسی طرح لنگیا 25 سال جنگلاں دے اندر غوث سمدانی سرکار نے گزار چھڈے قربان جاواں فرماؤندے نے میں جنگل دے اندر بیٹھا وا ایک بابا آ گیا مینوں کہن لگا یارا میں تیرے نال یاری لاؤنا چاہنا وا کی خیال ہے تیرا ہے خیال مینو اپنا بیلی بنا ہے کہ نہیں بنا ہے میں آخیا جی بسم اللہ میں تے واسطے حاضر خدمت بیٹھا وا مینو کہن لگا ایک میں تیرے کول ایک بار پھر آنا ہی میں پھر آنا ہی ہوں میں جانا وا پھر آن کے تینوں ملاں گا فرماؤں نے سال تو بعد ایک سال تو بعد وہ بابا پھر آیا جتھے چھڈ کے گیا سی میں اتے ہی بیٹھا رہا ہوں اللہ اللہ کرتا رہا وا ایک سال پورا نہیں کھادا ایک سال پورا نہیں پیتا میں اتے بیٹھا رہا وا قربان جاواں غور فرما اتنے گل کر کے اگے چلنا سوال اٹھے گا خدشہ اٹھے گا ہوے بندہ انسان کھان پین تو کیویں فارغ رہ سکتا ہے خدا دیا بندیا جنہاں دی روح فرشتیاں وانگو پاک ہو جاوے انہاں دی غذا اللہ دا ذکر ہی بن جاندا ہی اللہ دے فرشتیاں دی کوئی غذا نہیں رب دے فرشتے جڑے نہیں وہ ٹکر پانی نہیں کھاندے اللہ دا ذکر دے تسبیح کر کے رجدے رہندے نے قربان جاواں غور فرما جنہاں دیاں روحاں فرشتیاں وانگو پاک دے صاف ہو جان انہاں نوں کھان پین دی لوڑ نہیں رہندی ہائے ہائے انہاں نوں کھان پین دی حاجت نہیں رہندی او تے لوکاں لئی کھاندے نے کھان کھا کے پہاڑ پیندا تے زمین تے رہندے نے ورنہ تے اوتے ہواواں وچ اڈ جان او لوکاں تو غائب ہی ہو جان آپ فرماؤندے نے ایک سال میں اوتھے بیٹھا رہا سال تو بعد وہ بابا پھر آیا مینوں کہن لگا بیلیا میں کسے کم ٹر گیا سا میں پھر ہن آواں گا تینوں ملن واسطے فرمایا سال تو بعد پھر آ کھلوتا 2 سال مینوں اوتھے بیٹھنا پیا پھر آیا تے کہن لگا پترا میں جناب کسے کم ٹر گیا سا آؤندیا میں تینوں پھر مل کے جاواں گا سال تو بعد پھر آیا 3 سال میں ایکو تھاں تے بیٹھا رہا 3 سال تو بعد آیا مینوں کہن لگا عبد القادر مینوں خضر آکھ دے مینو رب سن تو فرمایا مینو خضر آخر نے مینو خضر آخر نے فرمایا میں آیا وا مینو رب نے آخیا میرا غوث قسم کھادی بیٹھا کہ میں نہیں وہ کھانا اے خضر جا تو اپنے ہتھی نو کھوا پیا رہے فرمایا جہاں اپنے ہاتھی کھوا تے پیا رہے میں اس واسطے تینوں کھوان پیان واسطے آیا وا حضور غوث پاک فرماؤں نے خضر پاک جی تا آنا برحق کے مگر میں تے رب کو ہی کھانا ہے میں اسے مولا کو ہی پینا ہے جندے نال میں سواں لے میں سواں کھادیاں نے قسم جندے نال کھادیاں نے جندے نال میں عہد و پیمان کر کے بیٹھا وا میں اسے نال ہی اونے مینوں آکھنا ہے تے تا کھانا ہے آپ فرماؤندے نے پھر میرے دل دے وچوں ہاں جی رب سونے دیاں نداواں اٹھیاں آکھے اے من رب اور سچے دا حجرا وچ مار فقیرا چاہتی ہوں نہ کر منت
تو خواجہ خضر دی نہ کر منت تو خواجہ خضر دی تیرے اندر آبی حیاتی ہوں شوق دا دیوان وہ تمال ہمیرے مطلب یاری کھڑاتی وہ نصیبی وہ تنا دے باہوا نصیبی وہ تنا دے باہو جنا حق دی رمزی پچھاتی دیا بندے آپ جدو 25 سال دا عرصہ اتے لا کے آئے فرمایا اس لیے میں جنگل تو چھٹی لئی جدو نفس مر گیا شیطان مر گیا شیطان دا بیڑا غرق ہو گیا آپ فرما نے کیونکہ میں نانا جان دے پیرا دے اس واسطے غوث پاک فرما نے میرا شیطان بھی مسلمان ہو گیا کیونکہ حضور کملی والے فرما نے اسلم شیطانی فرمایا میرا شیطان مسلمان کملی والے نے فرمایا تو حضور غوث پاک فرما نے سامنے کتاب باحوالہ پہ گل کرنا حضرت شیخ عبدالحق محدث دہلوی حضرت موسیٰ پاک شہید ملتانی دا خلیفہ ہے جی محدث اعظم برکت الرسول فی الہند جنہوں ایک رات دے اندر نبی پاک دی 100 بار زیارت ہوئی ہے عبدالحق محدث دہلوی پہ لکھدا ہے غوث پاک سرکار فرما نے اسلم شیطانی فرمایا میرا شیطان مسلمان ہو گیا کیونکہ جی نانے پاک دا شیطان مسلمان ہو گیا میں حضرت غوث پاک دا جی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ساری کائنات دے رائی رحمت بن کے غوث پاک بھی ساری خدائی دے محبوب بن کے آئے نے ایمان نال دس کوئی زمانے چ ایسا ولی نہیں ہونا جہدے نال راجپوتاں نو بھی پیار ہوئے گجراں نو بھی پیار ہوئے جہدے نال کائنات دے اوتے جتھے کوئی آدم دی اولاد وسدی ہے نا تے اوتھے نبی پاک دا کلمہ پڑھنے والا ہے خدا دی قسم جی حضور دا کلمہ پڑھدا ہے پیر 11ویں والے سرکار دی 11ویں اوے پیا کردا ہے جیڑی جٹی بیٹھی ہے نا دریائے راوی دے کنارے تے خدا دی قسم وہ جٹی بھی پیر 11ویں والے دے دن نو ضرور یاد رکھ دی یہ کی شے ہے ہن قرآن پڑھ دیو بولتے صحیح حالے تقریر شروع نہیں ہوئی حیدر وے قرآن پہ فرماؤں ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا اللہ فرماؤں جڑا ایمان لیا کے عمل سونے کردا ہے عمل سونے کردا ہے اللہ دے حق بھی پورے کردا ہے او دی مخلوق دے حق بھی پورے کردا ہے رب فرماوندا ہے سیجعل لهم الرحمن ودا اللہ اپنی مخلوق دے دلاں وچ اوندے لئی محبت پیدا کر چھڈدا ہے ورنہ کیڑی شاید ہے کوئی غوث پاک نے ساڈے الکانڈے کلے نے کوئی دعوت نامے بھیجے نے کوئی آپ سرکار نے اشتہار چھاپیا ہے
کیڑی شہ پنڈی راجپوتاں دے اندر ہر بندے نو کنوں کھچ کے کھلار چھڈیا ہے. خدا دی قسم محبت غوث اعظم نے کھچیا اس واسطے میں جنہ سونے نال لائیے رب انہوں کا ایویں بیڑا پار کرتا ہے. تائیں اقبال کہنے لے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے یہ جہاں چیز ہے کیا. قسم میرے غوث فرماؤں نے تو دنیا نو کنڈ کر دے دنیا تیرے پیچھے طواف کر دی آئے گی. اور نال سن خدا دیا بندیا غوث پاک فرماؤں نے جدو شیطان مسلمان ہو گیا میں جنگل چھڈ گیا. مسلمان بھی انج ہویا نا مسلمان تو فرمایا ہو گیا مطمئن فرمایا پھر بھی میں مطمئن نہ ہویا کہ کوئی پتہ نہیں دشمن تو وسا نہیں کھانا چاہیے اپنے آپ کس کے ہی رکھنا ہے. فرمایا میں آ گیا بغداد دے اندر تے حکم ہو گیا اے عبد القادر اساں تینوں جتھے پہنچاؤنا سی پہنچا چھڈیا ہے. ہن ذرا خدا دی مخلوق واسطے بویں نا ممبر تے بہ گئے بغداد دے اندر ممبر شریف دے اوتے ماشاءاللہ راتی خواب دے اندر ویکھدے نے ممبر تے کیویں بیٹھدے نے پے خواب دے اندر ویکھدے نے کملی والے تشریف لے آئے نے. حضور فرماؤندے نے میرے پترا میری امت نو میرے سبق پڑھاؤ. میں عرض کرنا سونے محبوبہ مینو عربی نہیں آتی بغداد والے بڑی پکی عربی بولتے ہیں سونے کیویں نہ اگے تقریر کرا گا. حضور فرماؤں نے میرے پتر منہ کھول. حضور فارسی میری زبان فارسی آپ دی زبان فارسی سی فرمایا حضور میں فارسی زبان والا وا یہ عربی والے نے کیویں سمجھ گے. فرمایا پتر منہ کھول. سرکار نے نا 7 بار اپنا لعابے دہان منہ مبارک دی تھوک حضور نے حضور غوث پاک دے منہ مبارک پا چھڈی. غوث پاک اٹھے ممبر تے سویرے بیٹھے تقریر کرنے واسطے شروع ہو گئے. فرماؤں نے میری زبان تھوڑی جی اڑ گئی کمبن لگ پیا فوراً ویکھنا وا جاگ دیا میرے سامنے میرے باپ علی مشکل کشا آ گئے. مولا علی آئے فرمایا پتر گھبرا نہیں اپنے منہ کھول. میں منہ کھولیا مولا علی نے 6 بار میرے منہ مبارک تھک پا دیتی. میں عرض کی ابو جان 7 بار پورے کیوں جے نہیں کیتے. فرمایا پترا نبی پاک دا ادب پیا ماردا ہے. فرمایا پتر نبی پاک 7 بار پایا سی میں برابری کیوں کرتا. بولی انج سکھا دیتی صرف لعابے دہان دینا. حضرت عبداللہ بن زبیر حضرت صدیق اکبر دا نواسا حضور دا صحابی عبداللہ بن زبیر دے کول 100 غلام سن. ہر غلام دی بولی وکھری سی. حضرت عبداللہ بن زبیر مادری طور دے اتے عربی والے سن مگر حضور دی سنگت بیٹھیا سارے زمانے دیا بولیاں انج آ گئی ہر غلام نے ان کی بولی گل کرتے سن. وہ خدا دا بندیا کملی والے دا بن جاوے تے باقی پیچھے شہر رہ کیڑی جاندی کیڑی شہر پیچھے رہ جائے. ادھر ویکھو جناب آپ فرماؤں نے پہ غوث پاک فرماؤں نے میں تقریر کر رہا ہوں حضرت علی بن حیتی ایک اللہ دا بزرگ ولی کیونکہ حضور غوث پاک دے مجمع دے اندر تقریباً 1 لاکھ تو ود بندہ ہوندا سی. سپیکر نہیں سنوندے 1 لاکھ بندہ غوث پاک دی محفل دے اندر بیٹھا ہے.
جی اخیر دا بندہ آواز سنتا سی اوے پہلے والا سنتا سی، ہر بندے نو برابر انج لگتا سی جی غوث پاک میرے نال ہی بہ کے پیا بولتا ہے۔ کیڑی شے پیچھے رہ جائے؟ ادھر ویخ ہوں جناب آپ فرما نے پہ غوث پاک فرما نے میں تقریر کر رہا ہوں حضرت علی بن حیتی ایک اللہ دا بزرگ ولی، کیونکہ حضور غوث پاک دے مجمع دے اندر تقریباً 1 لاکھ تو ود بندہ ہوں سی، سپیکر نہیں سن، 1 لاکھ بندہ غوث پاک دی محفل دے اندر بیٹھا ہے۔ جی اخیر دا بندہ آواز سنتا سی اوے پہلے والا سنتا سی، ہر بندے نو برابر انج لگتا سی جی غوث پاک میرے نال ہی بہ کے پیا بولتا ہے۔ تے آپ نے بڑے جلال نال حسینی حسنی سید ہوئے، حسنی حسینی سید تے سید بھی پھر وہ جڑا اپنے پورے پیروں تے چلن والا ہوئے، پورے نبی پاک سرکار دے پیروں تے چلن والا سید۔ تے فرمایا علی بن حیتی ولی اللہ دا، تے فرماندے نے حضور غوث پاک دے مجمع دے اندر لکھاں دا بندے ادھر تھلے تے ہونے او بندے جڑے ظاہری نظر آتے سن، تے اتنے مجمع ہونے نبیاں دے ولیاں دے، کوئی چھت نہ ہونی کیونکہ انہاں پاکاں نوں کادی چھت چاہیے، نبیاں دے مجمع ہونے، مگر نبیاں اس واسطے نہ آنا کہ غوث پاک تو فیض لینا، نہ نبی فیض دین والے ہوندے نے۔ میں ایک مثال دین لگا، ہوں میرا جو پیر اس مجمع جان کے بہ جاوے نا تو ہوں وہ مطلب تو نہیں ہونا کہ وہ میری تقریر سننا آیا جو میرے تو لین آیا، نہ بیٹھا بھی مینو دے رہا ہونا۔ سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم بھی سرکار محفل دے اندر تشریف فرما ہوں سن، کئی بیلی آتے نے غوث پاک انج کر کے نماز پڑھتے ہوں سن۔ میں آخیا جھلیا اس نماز دا مسئلہ نہیں، میرے غوث دا عقیدہ ہے نبی پاک محفل وچ آندے نے، جے محفل پاکاں دی ہوے تو تساں انج مان لو اساں تہاڈے پیچھے نماز پڑھ لواں گے، رولا ہی مک گیا۔ یہ نماز دا کوئی جھگڑا نہیں جے، مسئلہ تے ہو رہے، اصل مسئلہ یہ نہیں، اس واسطے تساں اوویں من لو نبی پاک نو جویں غوث پاک نے منیا ہے، رولا ہی مک جان۔ خدا دی قسم کر کے آنا مکان تے آئیے تے جٹ نہیں لگتا، ودھان تے آئیے تے چیگم وانگو جی مرضی ودائی جو ایڈا کی ہے، گل سمجھنا ذرا۔ علی بن حیتی فرما نے اتنا بڑا مجمع تے غوث پاک عجیب تقریر کر دے، تقریر کر رہے ہیں، توجہ کر، ہائے ہائے اصل تو بیش کے مینو ایک جگہ تے گیا ادھر منڈی موڑ کھنڈے والے پاس، اتنے انہیں آخیا جی عشق تے محبت دے موضوع دے تقریر کرو، میں آخیا چلو میرے ورگا بے محبت بندہ کی تقریر کرے گا، صدقے جاواں اس غوث تو جڑا عشق نال انج تقریر کردا سی، ادھروں بول نکلدے سن، کئی جنازے اٹھ جاندے سن، عشق الہی دی اگ جو نکلنی نا، کئی عاشق تڑپ جانے، کئی گریبان پھاڑ دینے، جنگلاں وال روانہ ہو جانا، کئی غوث پہ بنتے ہیں، کئی کتب پہ بنتے ہیں، ایک محفل لکھاں پہ رنگیندے نے۔ محفل کی ہے رب دی رحمت دی بارش ہوتی ہے پئی، نبی پا جتھے انبیاء نبی سرور جیسے موجود ہو، قربان جاواں علی بن حیتی فرماؤں نے، علی بن حیتی اللہ دا ولی فرماؤں ہے مینوں بیٹھیا توجہ مینوں بیٹھیا نبی حضرت غوث پاک دی تقریر سندیا نیندر آ گئی، تو نہیں آئی نا، نیندر بھی دو طرح کی ہوتی جی، ایک فیض دین والی نیندر جی وہ حضرت علی بن حیتی نو آئی سی، ایک شیطان والوں آتی ہے وہ آدھا سو جا سو جا کسی پاسوں کوئی گل لنگ ہی جائے چنگا ہے، مت کیوں تیرا کوئی بیڑا پار ہوتا ہوے کسی پاسوں، توجہ فرما اللہ دیا بندے علی بن حیتی فرما نے فرمایا مینو نیندر آ گئی، میں ویخنا وا پیا محبوب دو جہاں میرے سامنے آ گئے، غوث پاک سرکار اٹھ کے کھلو گئے، ہاتھ بن کے ممبر دے تقریر چھڑ دیتی، اٹھ کے کھلو گئے، بعد غلاماں نے پوچھا حضور گل کی سی، ماجرا کی سی، فرمایا جدوں ستیا نبی پاک نو ویکھدا سی میں اس ویلے جاگدیا پیا ویکھدا سا، فرمایا اس واسطے حضور دے ادب واسطے اٹھ کھلوتا ہوں، میرا ڈٹ کے آکھنے سبحان اللہ۔ ادھر ویخ اللہ دیا بندہ توجہ فرماؤ، قربان جاواں غوث سمدانی شہباز لا مکانی کرامتاں اینیاں رب نے بارشاں وانگوں دتیاں،
تمام زمانے دے عالماں ولیاں نے اتفاق کیتا ہے کہ جن زمانے دے اندر بارشاں دے قطرے ہوندے نے نا غوث پاک دیاں کرامتاں بارش دے قطریاں نالوں ہی ود سن. کیسی عجیب گل ہے کہ جنہوں اللہ سونے نے کائنات ارضی سماوی دے اندر برابر تصرف دا حق دیتا ہے. فرمایا اے میرا غوث میں تینوں اپنا بنایا خلیفہ، فرشتے بھی تیرے قبضے ہون گے، عرش بھی تیرے قبضے ہوئے گا، فرش بھی تیرے قبضے ہوئے گا، رات بھی تیرے قبضے ہوئے گی، دن بھی تیرے قبضے ہوئے گا، سال بھی تیرے قبضے ہوئے گا، مہینہ بھی تیرے قبضے ہوئے گا، دن بھی تیرے قبضے ہوئے گا. جیڑی شے نو مرضی جدھر موڑنا جاوے گا خدائی تیرے پیچھے ہی مڑ دیا. ادھر ویخ لا دیا بندے ایک تاجر ماشاءاللہ گل تو توجہ ہے کہ نہیں. ایک تاجر آیا حضرت شیخ حماد دباس دے کولوں کہنے لگا جناب تجارت واسطے جا رہا ہوں، دسو جانا چاہیے کہ نہیں، سفر مبارک ہوے گا کہ نہیں. پہلو چنگے بندے سن ولیاں دے بوئیاں تے جا کے اجازت لیندے سن، کیوں انہوں پتہ سی رب دے دروازے یہ ہوئی نے. حضرت امام ابن الحاج مالکی رضی اللہ تعالیٰ عنہ المدخل کتاب دے اندر فرماؤں نے 700 سال پہلے دی لکھی مالکی مذہب دے امام فرماؤں نے فرمایا ہم باب اللہ المفتوح، فرمایا اللہ دے ولی رب دا وہ بوہا جے جڑا ہر ویلے کھلا ہی رہندا ہے. رب سونا اتوں ہی دینا جے جنوں کچھ دینا ہوئے اللہ دے ولیاں دے دروازے تو ہی لبدا جے. پہلے لوگ مبارک سن ولیاں دی تلاش رکھتے سن، کم تے جانا تے ولیاں کول دعا کرا لینی تاکہ برکت ہوئے. وہ تاجر گیا اللہ حضرت شیخ حماد دباس دے کولو، حضور میں سفر کرنا چاہنا وا، دسو سفر مبارک ہوے گا کہ نہیں، میرے تجارت فائدہ ہونا ہے کہ نہیں ہونا. حضور شیخ حماد دباس فرماؤں نے بے لیا نہ جاویں، لٹیا جاویں گا، قتل ہو جاویں گا، یہ تیرے واسطے سفر چنگا نہیں رہنا. اگے حضرت غوث سمدانی شہباز لامکانی آپ حالے نوجوان جوانی دی حالت دے اندر نے آپ کھلوتے نے، جدوں اوتھوں دی نال دی گزریا غوث پاک نے فرمایا اے تاجراں جا سفر دے ٹر جاؤ، منافع بھی ہوئے گا، جان بھی بچا کے لے آویں گا، جے نہ آئے تو چٹی میں دینی ہے، جا موجہ لے ٹر جاؤ. خیر پہلا تو سوچی ذرا پیا بھائی یار ایک ولی نے آخیا، دوجا انج پیا آندا ہے ٹر پیا. بھائی عبد القادر شیخ نے آخ دیتا ہے تو ٹر پیا. ماشاءاللہ گیا شہر دے اندر تجارت کی منافع ہویا، ایک جگہ تے پیشاب کرن واسطے گیا، پیسے باہر رکھ کے بھول گیا، اتوں فارغ ہو کے ایک جگہ دے اتنے سو گیا ہے. نیندر آئی ہے، نیندر دے اندر کی ویکھدا ہے، خواب دے اندر کی ویکھدا ہے، قافلے نو ڈاکو پہ گئے نے، جو مال سی وہ لٹ لیا ہے، کئیاں نو مار چھڈیا ہے، تے جڑا اے تاجر سی اینو بھی قتل کر دیتا ہے تے خون پیا وگدا ہے. پریشان ہو خواب دی پریشانی میں جاگیا ہو، ویندا ہے اپنے گلے دے اتنے خون ہے، حیران ہویا، چیتا آیا فلانی جگہ دے اتنے مال رکھیا سی، جا کے مال پھڑیا، بھجیا تے سیدھا جناب بغداد دے اندر آیا، اگے شیخ حماد ملے، وہی بزرگ جنہیں آخیا سی نہ جاویں قتل ہو جاویں گا، مال لٹیا جاوے گا، سفر تیرے واسطے بے برکتائی کے سفر نہ کری. انہاں دے کول گیا، کہن لگا جی انہاں دے کول جدوں گیا آپ نے فرمایا بیلیا ماریا تے تو جانا سی پر عبد القادر اللہ دا محبوب ہے، انہیں تیرے واسطے رب دے کول 17 وارا رب دے کول سوال کیتا ہے، اللہ سونے اگے سوال کیتا ہے، اس واسطے تو بچ گیا. جدو غوث پاک دے کول گیا، بیلیا میں تیرے واسطے 17 کی میں 70 وارا رب تو منگیا ہے، جے رب جنہ چر انہیں منیا نہیں میں سوال کر دے رہا، اخیر انہیں تیرا جو کچھ تیرے نال ہونا سی رب
سارا تیرے نال خواب دے اندر کر چھڈیا ہے ساڈے سوال دی وجہ نال ساڈے سوال دی وجہ نال سین سن فریاد اے پیرا دیا پیرا او پیرا پیرا او بغداد والیا سن فریاد او پیرا دیا پیرا تے میری عرض سنی کن دھر کے میرا بیڑا یڑی کپڑا دے بیڑا بیڑا یڑی وہ ساڈا وچی کپڑا دے جتھے مچھ نہ بہندے ڈر دے محبوب سبحانی میری خبر لو جھٹ کر کے او پیر جنا دے پیر جنا دے یارا میرا بہو میرا پیر جنا دے اور سوڑا میرا باہو اتے بننے لگ دے تر کے قربان جاوا اللہ دیا بندیا غور فرما مرد پیا کرنا غوث پاک سرکار دی ایک گل سنا دینا آخو سنا دیا غوث پاک دی انج دی گل سنا جے پیر میرے علی شاہ گولوی دا ذکر آوے پیر میرے علی شاہ گولوی رضی اللہ تعالیٰ عنہ قربان جاوا اے بھی غوث پاک دی اولاد ماں ولوں بھی غوث دا پتر ہے پیو ولوں بھی غوث دا بیٹا حضور میرے علی شاہ گولوی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد گرامی سید نظر دین شاہ صاحب رحمت اللہ علیہ اے بھی جناب مادر داد ولی سن ہن جناب سکھاں دا دور ہے سکھاں دا دور ہے پنجاب سارے دے سکھاں دی حکومت ہے سکھاں دی ایک کڑی جناب سکھاں دی ایک عورت بدکارا ہاں جی انہوں حمل ہو گیا پیٹ ہو گیا انہیں نعوذ باللہ من ذالک سکھاں نال رل کے سیدزادے دے تہمت لا چھڈی کہن لگی جناب انہیں جناب میرے نال ایسا کیتا ہے ہاں جی جدوں اے سنی گئی سید پیر مہر علی شاہ گولوی دے تہمت لگ گئی ہے غوث پاک دے پتر دے تہمت لگ گئی قربان جاواں سیدزادے پریشان ہو گئے بھئی کی بن گیا راہ ہاں جی جڑا جناب سکھاں دا سردار سی انہیں آکھیا جڑا انہاں دا گدی نشین ہے حضرت سید نظر دین شاہ صاحب دا ماموں سید فضل دین شاہ صاحب رحمت اللہ علیہ اس ویلے گدی نشین سن کہن لگا گدی نشین ٹر کے میرے کول آوے سکھ کہن لگا سید میرے کول ٹر کے آوے معافی منگے گا میں معاف کر دیاں گا سید فضل دین نے آخیا پتر نو لیرا لیرا کر دے مگر سید تیرے کول کدی نہیں آئے گا پتر نو لیرا لیرا کر دے مگر سید تیرے کول نہیں آن لگا سید دی توہین کافر دے بوئے تے ٹر جاوے گل پھبدی نہیں
قربان جاوا گل نہیں پھبدی قربان جاوا ہوں جناب جدو اپنے نانے دا بوہا نہیں چھڈیا سید نے راتی سید نظر دین شاہ صاحب خواب دے اندر ویکھدے نے پیران نے پیر دستگیر پیر 11ویں والا آیا ہے آندا پتر گھبرائی نہ جدو تینوں اگ دے اوتے ساڑن واسطے لے جان سکھ تینوں اگ دے اندر ساڑن گے جدو ساڑن واسطے لے جان پہلا پترا غسل کرنا ہی نویں کپڑے پا کے 2 نفل پڑھنے نہیں تے اللہ دا نام لے کے تے اگ چلا جاویں پترا گھبرانا نہیں ہوں حضور پیر مہر علی شاہ دے والد دے گرامی سویرے اٹھے دے اپنے ماموں جی قبلہ نو یہ گل سنائی ہاں جی سکھاں نے جناب ہاں جی سکھاں دے کول سارے دوست کٹھے ہو کے مسلمان گئے انہاں آکھیا یار تہاڈی مہربانی چھڈ دیو اساں جنہ آندے جے عورتاں نے آکھیا اساں اپنے سید زادے نو انج نہیں جوڑ دینا سانو بڑے ہی عزیز نے اپنیاں ٹما لا کے سٹ دتیاں انہاں آکھیا سونے نال تول لو مگر سکھ پوتریا انہیں آکھیا نہیں اساں ضرور اینو اگے ساڑنا ہے اگے جنہ چر نہیں ساڑنا اساں اُنہ چر جناب بدلہ نہیں لینا ہاں جی اپنا بدلہ نہیں سمجھنا ہاں جی قربان جاواں تے سید فضل دین شاہ صاحب سرکار جڑے گدی نشین تے ماموں جی سن حضور قبلہ عالم مہر علی گولوی دے والد پاک دے آپ پریشانی دی حالت دے اندر حجرے دے اندر بیٹھ گئے تے رخ کر لیا بغداد والے رخ بغداد والے کر کے بیٹھ گیا ہے بغداد دے پیر دا پتر رخ بغداد والے کر کے بہ گیا ہے ادھر سید نظر دین شاہ صاحب نو سکھ لے گئے ہاں جی چلے گئے انہاں آکھیا تیری آخری تمنا کی ہے آپ نے فرمایا میری آخری تمنا ہے وے مینوں غسل کرن دی اجازت دتی جاوے غسل کیتا نویں سو کپڑے بلا کے 2 رکعت نفل ادا کیتی نفل ادا کر کے تے جناب سریام چیخا بڑیا ہے چیخے دے اندر آپ جا کے لکڑاں دے اوتے بیٹھ گئے لکڑاں دے اوتے بیٹھے انہاں زمانے بھر دا تیل لا چھڈیا مگر اگ لکڑاں نو پھڑدی نہیں اگ لکڑاں نو نہیں پئی پھڑدی قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم پاک دا جو حکم آ گیا ہے اگ ساڑنا نہیں تیل بال بال کے تھک گئے تو سردار کہنے لگا سکھاں دا رلدا میرے سپاہی رل گئے نے یہ تا کر کے بئی مان پتہ نہیں پانی پہ پاؤں نے اتنے تیل پاؤنا سی پانی پائی آؤں نے تا کر کے اگ نہیں پی پڑتی تیل منگایا تو بنولے لے جنہوں اصل وڑےویں کہنے وڑےویں لے کے نا تیل اتنے پایا آپ ہی اگ لائی اگ لا کے تو سید نظر دین شاہ صاحب قبلہ دے والاں دے اوتے جا کے چنگا کپڑیاں دے اوتے تیل روڑ دیتا تے نال وڑےویں رکھ دیتے تے تینوں پتہ ہے ہن وڑےویاں نوں اگ انج پھڑدی ہے جویں پٹرول نوں پھڑے اگ جدوں چارے پاسے پھڑیا ہے سید دیاں زلفاں ہلارے پیاں لیندیاں نے اگ نہیں پئی ساڑ دی ساری اگ بجھ گئی کیونکہ ادھر سید فضل دین شاہ بغداد والے منہ کر کے پیاس سین سن فریاد اوے پیرا دیا پیرا تے میں آنکھ سناواں کنوں او سن فریاد اوے پیرا کن دھر گئے میرا بیڑا کپڑا دے جتھے مچھ نہ بندے ڈر دے فرمایا اے اللہ دیا بندیا جڑی شہ رب کو منگنی ہو بھی میرے وسیلے نال منگ میرا رب میرا وسیلہ خالی نہیں موڑتا
کیونکہ صحیح نبی پاک دا وارث تے جانشین نے میرے کملی والے دے واسطے اساں دعا کرنے آت محمدن الوسیلہ آنے اساں جدوں بانگ دے بعد دعا منگنے تے آنے یا مولا محمد نو وسیلہ عطا فرما محمد پاک نو وسیلہ عطا فرماؤ وسیلہ کی وہ مقام شفاعت قیامت نو کملی والا اس مقام دے کھلوے گا جس مقام دے تے کھلو کے نبی پاک سرکار نے خدائی دا حساب و کتاب شروع کرونا ہے اللہ نے پہلا حساب اونا چر شروع کرنا ہی نہیں جنہ چر رب نے اپنے پاک محبوب دا سوالیہ مکھ نہیں ویکھنا اونا چر حساب شروع رب نے نہیں کرنا آت محمد الوسیلہ اتنے بھی کملی والے دے وسیلہ چلنا اتنے بھی حضور دے وسیلہ چلنا حضور سرکار نے اپنے جناب جی اپنے پتر عبد القادر جیلانی نو اگے وسیلہ اپنے امت لئی بنا چھڈیا اس واسطے غوث فرماؤں نے فرمایا اے میرے مریدا اے میرے ارادت مندا او تو مشرق وچ بیٹھا ہوئے میں مغرب وچ بیٹھا ہاں او تیری عزت ننگی ہوندی ہوئے میں غوث اتھوں بیٹھے ٹھک لواں نا کی خیال اور خدا دی قسم کر کے آنا اے جڑا موضوع ہو رہا ہے نا اے جلسہ یہ انتہائی اخلاص نال ہو رہا ہے اس جلسے دا مطالعہ کردیا فقیر نو نسبت قادری خواب دے اندر نصیب ہوئی وہ خواب تے لمبا چوڑا ہے بس ہے میں میرا اعلان پہ آتا سپیکر دے فضل احمد چشتی دے سامنے بندہ کھڑا ہوا اندر نہیں فضل احمد چشتی قادری تو میں غوث حضرت شیخ عبد الحق محدث دہلوی دی ایک دعا سی بارگاہ غوثیت دے اندر تے وہ دعا میں وہی منگدیا آرزو کر کے تے میں سو گیا تے سونے نے یہ نسبت دے دیتی نسبت تے پہلا بھی آیا سی کیونکہ ساڈے پیر میرے علی شاہ گولڈوی سرکار چشتی بھی نے تے قادری بھی نے دونوں نسبت ہے نے لیکن سونے نے خاص فیض فرمائے اس واسطے ایس جلسے آن والا جڑا بندہ ہے دعا کرنے حضور غوث پاک دے صدقے رب سونا اساں سارا انج دی ہدایت دے انج دی ہدایت دے کیویں دا مجمع ہوئے تے حشر والے دیہڑے سارے ایویں کٹھے غوث تے چڈے تلے کلوتے ہو ان دی بارگاہ اج دور کونی جو خدا دی قسم میرے غوث دا وسیلہ رب نے خالی موڑیا ہی نہیں غوث دا وسیلہ خالی نہیں موڑیا رب سونے نے ہاں جی اس واسطے غور فرما اللہ دیا بندے سیدزادہ عبداللہ سیدزادہ جناب نبی پاک سرکار دا سید فضل الدین شاہ صاحب آپ کھلو کے نا تے چٹ پچھو بندہ بھیجن تے خبر پوچھن بھی کی بنیا میرے پتر نال بندے آن کے دسیا حضور امن و امان نال سیدزادہ اٹھے اگ وچوں باہر آیا تے سکھ پیری ڈگ پیا سونے من گیا تو بڑے ڈاڈے گھرانے دا پتر ہے ادھر ویکھ تے کہن لگا سید نو باہر کڈو تے جن تہمت لائی انہوں اسے چیخے چاڑو تے پھر سید سی نا ہائے ہائے والکاظمین الغیظ والعافین عن الناس اللہ فرماندا ہے جڑے میرے ایمان والے نے وہ غصے نو پی جاندے نے تے لوگاں نو معاف کر چھڈدے نے تے سید جدوں سکھ نے آخیا نا سردار نے جنہیں تو مت لائیے چک وچ چھٹو سیدزادہ اگ جتھے بیٹھے سن فرمایا اُنہ چر باہر نہیں آنا جنہ چر انہوں اگ تو چھڑاواں گا نہیں معاف کر دیتا ہے انہوں اگ نہیں لیا اس پاسے سکھ ہور پیری ڈگ پیا
خدا دی قسم اللہ دے پیارے انج دنیا لٹی جے انہاں کلاشن کوٹ تھوڑی چکی کوئی شے نہیں جے چکی خدا دی قسم کر کے آنا رب دے پیاریاں دے دل ہی ایسی وڈی توپ ہوندے نے جدھر چل جا خدا دی خدائی نو بغیر موتوں ہی مار دے جاندے نے بغیر موتوں بغیر چھری کینچی تو ذبح کرتے جاندے نے وہی تے مردے ہوندے نے جڑے بسمل تڑپتے رہن مگر پٹی بھی نہ منگن کیسے عجیب زخمی ہوندے نے انہاں پیاریاں دے جڑے پٹی بھی نہیں منگتے آندے نے یار زخم تے نہ پٹی لاوی سانو ایویں زخمی رہن دے قربان جاواں اللہ دیا بندیا غور فرماؤ سید فضل الدین شاہ صاحب اندر کھڑوتے اجرے دے اندر غلام نے جا کے دسیا سیدزادہ امن نال باہر آ گیا ہے پہاڑ دے نال ایک مجلوب رہندا سی پہاڑ دے نال ایک مجلوب رہندا اللہ کردا سی دوڑ کے آیا کہنے لگا فضل دین یار اساں محنت کیتی ہے فضل دین شاہ سانو تھاپی نہیں ہو دتی آپ نے فرمایا بے لیا تو کی کیتا آندا ہے ہاتھ ویکھو سیدہ غوث پاک نے جو آخیا سی شاباش اگ بجھا میں تے اگ نو ہاتھ مار دے رہا میرے ہاتھ سڑ گئے نے تو دھیان ہی نہیں کیتا بادشاہ سچا رب عالم دا سچا رب عالم دا فکر اس دے وزیر سائی فکر کل جہاں فکر دے پیر تے میر سائی تکبیر رسالت تحقیق حاضری غوثیہ مولانا فضل احمد چشتی صاحب قربان جاواں اللہ دے بندے غور فرما مجلوب کہنے لگا اور سید آ دیا اگ بجھاؤ ہاتھ دے چھالے پی گئے کیونکہ اس نے آخیا سی رخ ادھر کیتی کھڑا ہے مدد جو حکم ہوئے تو غلام سرکار دی خدائی جدھر مرضی جو حکم چا کرن کسے جناب انا نہ دے گے خدا دی قسم کر کے انا غوث پاک سرکار جنہ دیا یارویاں تھان تھان تے پوٹے پوٹے تے پیر میرے علی شاہ گولوی فرما نے میں گجرات اپنا پڑھائی کرتا ہوں سا چکوال دے پہاڑاں والے پاسے مکھڈ شریف دے نال فرمایا میں اتوں آنا وا پیا تے اگے وہنا وا ایک مجلوب تے صاحب دل بندہ پیر میرے علی شاہ لکھا ہے فرمایا دل والا بندہ سی میں اتوں گزریا میں دل چ خیال پیا کرنا یار پڑھائی چھڈ کے پہلا اللہ اللہ پاسے دوسرے پاسے لگ پیے اللہ اللہ کرنے وہ درویش ہوں پٹھے کرتا ہے پیا نال بکرا پیا چارد تے بکرا بھی انج پیا چارد ہے کہ بکرے نو اتوں ہاتھ پھیردا آندا میں قربان جاواں میرے پیر دیا لے لیا او میں صدقے جاواں میرے پیر دیا لے لیا تے فرمایا وہ دل والا ایڈا سی کہ میں ارادہ کیتا کہ ہلے علم چھڈنا وا تے پہلا فقیری والے پاسے ٹرنا وا تے اتوں ہی آندا ہے
علم پورا کر کے بعد دوسرا کام کرنا. میں سمجھ گیا بھی بابا کوئی بھریا ہے اندروں. تو میں آخیا بابا جی یہ بکرا کا دیا ہے. بکرا میرے غوث پاک کا یہ میرا پیر دا لیلا ہے. میں تاں کر کے پیار نال پالنا وا پیا. میں 11ویں شریف تے دینا. معلوم ہویا اللہ دے ولیاں دی ریت رہی. اور اینا دلیل کافی ہے کہ رب دے ولیاں جو کام کوئی چشتی نہیں جنہیں 11ویں نہ دیتے ہو. خدا دی قسم کوئی قادری کوئی سور وردی کوئی نقش بندی بہاول حق زکریا ملتانی جہاں بھی ہے نا وہ 11ویں شریف حضور غوث پاک بھی اس واسطے کہ حضور غوث پاک سرکار دے در دے منگتے سارے اللہ دے ولی جو. میاں محمد بخش صاحب فرماؤں نے آل اولادی او تیری دا منگدا میں کنگال زیاوی پاؤ خیر محمد تائی اور صدقہ کیڑی گل سناواں پیر غوث پاک. تقریر کرنی نا تقریر اساں بزرگ فرماندے نے تقریر اس بندے دی سنو جے دی تقریر سنیا اللہ دا ڈر تے رب دی محبت پیدا ہو. فرمایا جیڑا مولوی تقریر کرے نا کہ ان دی تقریر وچ بندے کپڑا چاڑ کے اٹھن نا ادھروں کپڑا موڈے تے رکھن ادھروں لک دی لا کے موڈے تے رکھ لین آخر بھائی ہوں جو مرضی ہو سکیا نہ گناہ کرنے نے بخشے تے گئی ہیں. بزرگ فرماندے نے اس مولوی دی تقریر سنن نالوں زنا تے شراب خورے نال بہ جانا چنگا ہے. میں گل بخا سکنا لکھن والا حضرت امام غزالی ہے. چھوٹے بندے نہیں گل لکھی احیاء علوم دے اندر لکھی اور واقعی صحیح گل ہے. وہ تقریر کر دی ہے جنہوں سن کے الٹا بندہ لانتی بن جائے بے خوف ہو جائے رب دا ڈر جانا ہو رب دی محبت پیدا نہ ہو. غوث پاک دی تقریر دے اندر چور چکا آمنا تے ولی بن جانا گنڈیاں پاپیاں قاتل ہونا. آپ دی تقریر بڑی مینو تے آندے نے گالاں بڑیاں کڈدا. میں ایک جگہ دے تقریر تے گیا لودرا مینو لوکاں آخیا آخ جی اتنے کئی بندے آتے مولوی آتے ہیں گالاں بڑیاں کھڑا. میں یار میں گالاں کھڑنا دوجے مولوی اس قوم تے درود پڑھتے ہیں میں گالاں کھڑنا لیکن مینو سمجھ نہیں لگتی. میں گالاں کھڑنا پھر میری تقریر تے لوگ انج ڈگتے ہیں جی مکھیاں ڈگدیاں نے شہد دے. ایمان نال دسو یہ گالاں سننا آیا کھڑا مجمع سارا ایڈا مجمع یہ دستا پیا کہ گل صحیح بندہ کرنے والا مولوی ہوئے پاوے گل ہی کر لے سانو منظور ہے. جہاں بےمان مولوی ڈنڈی مارے تو گل کرے گول مول عوام انہوں آتی ہے پھٹے منہ تیرا پاوے درود ہی سارے میں بنے گا سدا بھی تیرے کول نہیں آنا. خدا وحدہ شریک کی قسم ہے میرے حضور دے امتی نبی پاک دا سچ دین سنن واسطے ہر طرح کی قربانی دیون واسطے تیار ہے. اور خدا دی قسم جڑا بندہ رب نو راضی کرن دی سوچے نا اللہ سونا مخلوق نو دے پیچھے لا چھڑدا ہے. تے جڑا سوچے میرے تے مخلوق راضی ہوئے نہ مخلوق راضی ہوندی ہے نہ رب راضی ہوندا ہے. ماشاءاللہ ماشاءاللہ. غوث پاک سرکار تقریر کر دے آپ نے فرمایا فاسقو فاسقہ فاجرہ بدکارا میرے کو آنا ہے تو سمجھ کے آیا کر میں تیرے گھر دے اندر تیرے سارے کرتوت ویخ رہا ہونا وا جدو کرو ٹرنا تیرے متھے دیا لکیراں مینوں دس دندیاں نے تو کی کچھ کر کے پیا ہونا ہے. انج دیاں سٹاں واز دے اندر غصے نال جلال دے نال
نال غوث پاک نے تقریر کرنی، کیونکہ نبی پاک سرکار جدو واز کرتے سن حدیث آتا ہے بخاری نبی پاک انج لگتا سی چہرہ لال سرخ ہو جانا حضور دا، اکھاں مبارک ایڈیاں سرکار نے جناب ظاہر کر دنیا جی بہت غصے ہوندے نے تے کسے نو ڈرایا ہوندا ہے، کوئی بندہ خوف کر دیواریا ہوندا ہے، فرمایا اس طرح حضور نے واز کرنا تے پھر کیوں نہ ڈر پیدا ہوئے ہے جی ان دے واز دے تقریراں دے اندر تے جناب جی جڑے آندے نے میٹھیاں میٹھیاں گلاں آ کے فلانا مولوی تے کچھ بھی نہیں آندا چشتی میں کیا چنگا گونگا موڑ بھی لیا جی تا کھانا خراب نہ ہوئے گونگا موڑ بھی لیا جی اللہ نے 1,24,000 پیغمبر کوئی بھی گونگا نہیں کلیا ہر نبی اللہ کی مہربانی بولنے والے آئے کی خیال ہے اور پھر وہ بولتے ہیں بولتے ہی لوگوں کی تقدیر بدل چڑتے ہیں اور میں آنا خدا دی قسم کر کے آنا نہ بولے بندہ نہ بولے تے اگلے لوگوں کا بیڑا غرق کرے تے وہ پیڑا اندر وہ چنگا جڑا بولے پاوے سختی بولے کسی کا بیڑا تے پار ہو جائے وہ کسی بھی تقدیر تے بدل جائے کسی بھی زندگی تے بدل جائے غوث پاک سرکار اپنی تقریر دے اندر فرما سن ہوئے اللہ اے فاسقا اپنے نفس دی تابے داری نہ کر یہ تیرا بڑا وڈا دشمن تینوں جہنم میں چلا بے چلا دے دونوں جہانوں دی سزا وچ مار کے پھر انہیں خوش ہونا ہوں تابے داری نہ کر تابے داری وہ سامنا دلال دی کر جڑا محبوب خدا فرما ہے امتی ہو جے تے پیر کنڈا بھی لگے تے تکلیف میں محمد نو دی جے حضور فرما نے امتی ہو تے پیر کنڈا بھی چپ جائے نہ تکلیف مینوں ہوندی ایڈا رحمت سونی محبوب اس واسطے ویلیا اج اپنی تقدیر بدل کے جا تقریراں ساریاں سن بیٹھا ہے میرے کو بڑے بڑے میں موضوعات بیان کیتے نے کوئی برائی نہیں جی نشاندہی فقیر نہ کیتی ہوئے اج غوث دی شان سنا کے تے میں ایتھے ہی مکا دینا کہ رب سونا حضور غوث پاک دے صدقے اساں ساریاں دی تقدیر بدل دے اس مجمع دی کی حضور دی ساری امت دی بدل چھڈے حضور غوث پاک دے صدقے میں دعا گواں جنہ دوستاں نے اس محفل نو کسے طرح بھی سجایا حصہ پایا رب سونا دارین دیاں سعادتاں عطا فرماوے نوجوان کیڑی یار اچھا سیرت نبی میں نقل فرماتا حضور صلی اللہ علیہ امام شریف اکثر شاہ ہوتا تھا حضور والا ذات فرمائے حضور صلی اللہ علیہ وسلم دا امامہ شریف پگڑی شریف جیڑی ہے وہ زیادہ تر سیاہ نہیں سی ہوندی آپ سفید کپڑے نو پسند فرماندے سن تے سیاہ بھی پگڑی آپ نے بننی ہے سبز پگڑی بھی آپ نے بننی ہے زرد رنگ دی پگڑی بھی آپ نے بننی ہے 4 رنگ کتاباں وچ آئے رنگ کوئی رنگ بھی او دی قید شرع وچ نہیں نہ کسے لباس دی قید ہے صرف اینا ہے جدے تو روکیا گیا ہے یا بے حیائی دا لباس او نہ ہوئے باقی جو لباس آئے نہ تے بطور نشان نہ بطور شہرت نہ بطور جماعتی جناب ایک چنڈے دے کوئی رنگ استعمال کرنا اسلام میں جائز نہیں اسلام لباس نال نہیں اسلام کردار دے نال ہے لباس صرف بے حیائی دا نہ ہوئے کفار دی مشابہت دا نہ ہوئے جیویں دے مرضی رنگ باقی دے پا لے اصل گل ولی ول کڈا کے تے ول ہو گئے ولی ول کڈا کے ول ہو گئے تے تینوں ول کڈان دا نہیں ول یارا تیرے ول ادو سارے نکل ویسے جدوں رب ہویا تیرے ول یارا
میں استری تو بغیر کپڑے پاؤنا، میں استری تو بغیر کپڑے پاؤنا. میں میرے بزرگ انہوں گھردیا نے کپڑے استری کر کے دیتے، انہوں نے پھڑ کے جان کے نا چنگا مروڑ کے وٹ پا کے پھر پا لے. ہاں جی خدا کی قسم کر کے آنا اصل تے دل دے وٹ کڈنے چاہیے نے، دل دے وٹ نکلے ہون خدا وا دولا شریک دی قسم ہے سوٹا بوٹا والے بھی شیر ربانی دے دروازے تے سلام کردا ہے. اندر کھوڑ پیا ہوئے تو اتوں جن مرضی اسی استریاں پہ کریے وہ لوکی کوئی نہیں اندروں عزت کرتا ہوں. عزت اندروں اسے بندے دی ہوتی جنہیں اپنے اندر دے وٹ کڈ لے. میرے آقا میرے مولا میری جان سونے میرے آقا میرے مولا میری جان سونے کوئی سہارا نہیں میرا تیرا مان سونے میرے آقا میری جان سونے میرے آقا جان سونے کوئی سہارا نہیں میرا تیرا مان سونے میرے آقا کرو انگلی دا اشارہ کفر ہوئے پارا پارا کرو انگلی دا اشارہ کفر ہوئے پارا پارا او مٹ جاوے او نام تے نشان سونے میرے آقا عرض کی تیرے چشتی ڈول دی ہے سونے کشتی او فکر قانون ساڈا پوے کشتی بان سونے میرے آقا میری جان سونے میری جان سونے میری جان جان سونے میرے آقا میرے مولا میری جان یا غوث پاک میرا یا غوث پاک میرا نظر کرم خدا سدا خالی کا سا بھر دو میں فقیر ہوں تمہارا یا غوث پاک یہ دعائیا کلمے نے غور نال کہہ دے یا غوث پاک میرا یا غوث پاک یا غوث پاک میرا نظر گرم خدا میرا خالی کا صبر دو میں فقیر ہوں تمہارا میرا خالی کا صبر دو میں فقیر ہوں تمہارا. آخر دعوانا ان الحمدللہ. آج راجپوتوں میں بس آیا ہوں تصویر پر دلی نہ پھریا کی لئی تصویر پھڑ کے پر ادب نہ سکھیا
غوث پاک کیونکہ خاندانیاں دی محفل ہے، یہ نیچاں دی محفل نہیں جن ٹھڈ پکھا لے کے ٹر جاؤ، یہ نیچاں دی محفل نہیں، یہ خاندانی غوث میراں دی محفل ہوئے تے بندہ پکھا ٹر جائے، گل تے کوئی نہ ہوئی نا۔ یہ کوئی تمیاں دی محفل نہیں، اس واسطے اللہ دی مہربانی نال تانوں کھان پین نو ساڈے بھراواں راجپوتاں نے بڑا سوہنا انتظام کیتا ہے تواڈے لئی جناب، کھیر شریف دیاں کوئی دیگاں لا چھڈیاں محمدی طرف اعلان کرنا کہ آدھی 11ویں شریف تے عمرے کی ٹکٹ دے رہے ہیں، لو بھائی آئندہ اسی موسم نو اسی مہینے وچ اسی تاریخ نو محمد طفیل صاحب 11ویں شریف کراؤ گے، سونے غوث پاک میراں دی عمرے شریف دا ٹکٹ دین گے۔ درد منداں دے سخن محمد تے دیون خبراں حالوں او جس پلے پھل بدے ہون تے آوے بور مالوں، او جس پلے پھل بدے ہون تے آوے بور مالوں، عشق تیرا کول بٹھا کے درد پران چھڑا، او جی کر رہا ہے تینوں کول بٹھا کے درد پران چھڑا۔ میاں صاحب فرماندے نے جس دل اندر کوئی عشق نہ رچیا او جس دل اندر عشق نہ رچیا کتوس دی جنگے او مالک دے در راکھی کر دے تے صابر بھکھے ننگے، مالک دے در راکھی کر دے تے صابر بھکھے ننگے، رحمت دامی اج رحمت دی رات ہے ملنگا تے دعائیہ شعر پڑھ کے مکانا، رحمت دامی پا خدایا سکا کر ہریا تے بوٹایا سی امید میری دا کر دے میں بھریا تے بوٹایا سی امید میری دا کر دے میں